بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اج فیر تہاڈے کول میں گوجرانوالے the legend, یعنی کہ محمد رفیع فرام گوجرانوالہ، محمد رفیع دے عاشق، محمد رفیع دے فین، محبت کرن والے محمد رفیع نوں اور محمد رفیع دی کاپی۔ ناظرین، میں دس دیاں کہ ایہہ اوہ شخصیت نیں جیہڑے محمد رفیع نوں کاپی کردے نیں، لیکن ایہناں دی بہت سریلی آواز اے۔ بٹ ہووے تے ایڈا سریلا ہووے، ایہہ میں مندا نہیں ساں، لیکن ایہناں نے مینوں منا لیا اے۔ محمد ایوب بٹ فرام گوجرانوالہ، گوجرانوالے the legend, گائیکی دے حوالے نال، اور سب توں وڈی گل اے کہ بہت اچھے انسان، اور رحمانی نیوز دے ساڈے بڑے ایکٹو ممبر۔ رحمانی نیوز دے پروگرام تسی ویکھدے رہندے او۔ اج میں آرٹ کونسل گوجرانوالہ دفتر آیا تے ایتھے ملاقات ہو گئی۔ میں کہیا چلو بٹ صاحب نال گل بات کرنے آں۔ بٹ صاحب، ایہہ مینوں دسو کہ تسی رفیع دے کیہڑے اک دو بول سناؤ گے؟ تے اسی تے اوس قابل نہیں ہے، لیکن چلو تہاڈی محبت نال جس طرح دی وی کوشش کرنے آں۔ جی۔ تے اک بول تہانوں سنا دینے آں، جے تہانوں پسند آ جائے تے۔ چودھویں کا چاند ہو۔ واہ، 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 واہ۔ یا آفتاب ہو، جو بھی ہو تم، خدا کی قسم، لاجواب ہو۔ واہ، واہ۔ چودھویں کا چاند ہو۔ ہائے، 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 ہائے۔ گزر رہے ہیں آج عشق میں۔ واہ۔ ہم اس مقام سے گزر رہے ہیں آج عشق میں، ہم اس مقام سے، نفرت سی ہو گئی ہے محبت کے نام سے، گزر رہے ہیں آج عشق میں۔ واہ۔ ناظرین، تہانوں امید اے کہ ایہناں دے ایہہ گائیکی پسند اے۔ اک ہن تسی پاکستان دا دلاں دیاں میلیاں نیں چن جیہیاں صورتاں۔ ہاں۔ ایہہ بس استھائی انترا۔ دلاں دیاں میلیاں نیں چن جیہیاں صورتاں، ایہناں کولوں چنگیاں نیں مٹی دیاں مورتاں، ہائے مٹی دیاں مورتاں۔ سونے نال پیار دے ایہہ موتی تول دیندیاں، سونے نال پیار دے ایہہ موتی تول دیندیاں، ہاسیاں چ غماں دا ایہہ زہر گھول دیندیاں۔ واہ۔ ہاسیاں چ غماں دا ایہہ زہر گھول دیندیاں۔ پیار توں وی پیاریاں نیں ایہناں نوں ضرورتاں، پیار توں وی پیاریاں نیں ایہناں نوں ضرورتاں، ایہناں کولوں چنگیاں نیں مٹی دیاں مورتاں، ہائے مٹی دیاں مورتاں، ہوئے مٹی دیاں مورتاں۔ واہ، بٹ صاحب زندہ باد۔